نہیں، رانا صاحب، میری گل سن، انگریز کیوں کامیاب سی؟ انگریز لمبی سوچدا سی۔ لمبی سوچ، اوہنے ریل گڈی بنائی، 100 سال دی گانہہ سوچ کے بنائی۔ رانا صاحب سوچدے آ 5 منٹ۔ نہ، نہ، 5 منٹ۔ باقی تاں ایہناں نے 20 مرغیاں لئیاں، اک مرغا پھردا اوتھے۔ اوہ پچھن والا ای ہے نہیں نا۔ نہیں، زبیر صاحب، دیکھو نا، بل گیٹس، نہیں، زبیر صاحب، میری گل سنو۔ کھادے آ۔ ست مرغے اسیں کھادے آ۔ بل گیٹس کہندا اے، آئی ہوئی اے، مرغے کھادے تے۔ دکھاؤ جی۔ زبیر صاحب، میری گل سنو نا، بل گیٹس کہندا جی میں سڑک تے آ جاواں، میرے ہر جائیداد وک جاوے، مینوں اک مرغی مل جاوے، میں اوہدے توں دوبارہ اپنا بزنس گین کر کے دوبارہ اوتھے جا سکنا۔ ہن ایہہ اپنی اپنی سوچ اے، اپنی اپنی مینجمنٹ اے۔ ہن اوہدے حساب نال کہ میں دوبارہ سڑک تے آ کے فیر اوتھے جا سکنا اس مقام تے۔ میں ایہہ گل کر رہیا، میں ایہہ نہیں کہندا تسیں ماڑا کر رہے او۔ جی۔ چنگا کر رہے آ، اس فیلڈ چ آئے آ، تجربے کرو۔ میں کہنا کہ پہلے فلاک تے ویڈیو بنا کے نہ سر، اسیں نہیں، نہیں، اسیں لوکاں نوں مشورے نہ دیو۔ نہیں، مشورے نہیں دے رہے۔ اسیں خوراک ویچ رہے آں تے آ جاؤ۔ اسیں تسیں مشین لا کے خوراک ویچو۔